نشهد أن لا وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دوستو، بزرگوں، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جو شخص بھی اس جہان تے آیا ہے ہمیشہ رہن واسطے نہیں آیا، اور ہر شخص کو چاہیے ہے، چاہے وہ مرد ہے یا عورت ہے، کہ آمن والے وقت دی اپنی تیاری کرے. دنیا ایک کھیل تماشا ہے، لہو و لعب ہے. تے جڑا کھیل تماشا لگا کھڑا ہوئے وہ ہمیشہ نہیں لگدا، تھوڑی وقت واسطے ہوندا ہے پھر ختم ہو ویدا ہے. اے دنیا دی زندگی، اے دنیا دا مال و متاع، اے دنیا دی جگیر، اے دنیا دا کھاون پیون، اے دنیا دی زندگی دے لمحے، اے دنیا دی زندگی دا ہر سہا، اے ہمیشہ نہیں راونا، ایک دن ختم ضرور ہو جاوڑا ہے. چاہے انسان اچھی چو اچھی ہستی بھی کیوں نہ ہوئے، وڈے چو وڈا ہی کیوں نہ ہوئے، مہر نواب چودھری تا تھلے دی گل ہے، وقت دا پیغمبر بھی کیوں نہ ہوئے، تاں بھی موت ایک ایسی چیز ہے جس تو بچ کوئی نہیں سکتا. اس گالو اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اگر آخرت یاد ہی کرنی ہے تو سب تو زیادہ موت کو یاد کرو. جنہ موت کو یاد کر سو آخرت یاد آسی، تے جنہ آخرت یاد آسی وقت انسان دی زندگی سمر دے نیڑے ہوئے سی، وقت انسان سوچے سی کہ ایک وہ وقت بھی ہاں کہ جنہ میرا وجود تک کوئی نہیں، ایک وہ وقت ہاں جنہ دنیا تے میرا وجود آیا ہے، ایک وہ وقت ہاں جنہ میں جوانی چڑھدا پیا ہاں میں، ایک وہ وقت ہے جنہ میرا بڑھاپا آ گیا ہے، ایک وقت وہ آسی جنہ موت دے صحابی آخری ہو جاسن، ایک وہ وقت آسی جتھے موت دے ہوتے بھی موت آ جاسی دی قیامت دے. اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا
کہ دی قیامت دے اللہ موت کو مینڈے دی شکل وچ حاضر کرے سی تے حکم ہو سی آج جنتیو ویکھو یہ کیڑی چیز ہے ویکھ کے اکثر اللہ یہ تا موت ہے وات حکم ہونا جہنمیوں کو کہ او جہنمی ہوئی کیا چیز ہے ویکھ کے اکثر اللہ موت ہے ساریاں دے سامنے جنتیاں اور جہنمیاں دے ماں بین موت دے ہوتے چھری پھیر دیتی ویسی زباں کر دیتا ویسی اعلان ہو سی کہ آج تو بعد کسی دے ہوتے موت کوئی نہیں آوڑی اس گالو انسان ہمیشہ وہی کامیاب راسی تے نجات اسی کو بھی حاصل ہو سی جیرا انسان اپنا محاسبہ کردہ راسی ہر شخص کو چاہیدہ ہے چاہے میں ہاں یا تسا ہو یا کوئی ہے اتھے حاضر ہے یا غیر حاضر ہے اپنے نفس دا محاسبہ کرنا چاہیدہ ہے کہ میں اس دن دے وچ دے 8 یا 12 گھنٹیاں دے اندر کتنی نیکی کا بتا کھڑا میں کتنے گناہ کیتے ہیں میں کتنی نیکیاں کمائیاں ہیں میں کتنے دفعہ منہ چو اللہ کو یاد کیتا ہے کتنا میں اللہ دا ذکر کیتا ہے کتنے میرے منہ چو لغویات خرافات بکواسات گالیاں تے گلوچہ نکلے کے گئی ہیں دین دیا 5 نمازہ ہے میں کتنے نمازہ ادا کیتی ہیں تے کتنے چھوڑی کھڑا نماز پڑھیے تے نماز دے اندر میرا خلوص کتنا ہاں نماز دے اندر میرا دھیان تے توجہ کتنی ہے کیا واقعتاً وہ نماز کما حق کو ہو ادا کیتی ہے یا صرف اپنا فرض ٹلیدہ رہ گیا میں دن دے وچ کتنے کام کیتے ہیں کیا خدا دے نال کیتے ہوئے وعدے دی بھی پاسداری کیتی ہے یا ساری نافرمانیاں کردہ رہ گیا کیا جیرے خدا میرے اتے حکم لاگو کیتے ہیں وہ حکم بھی ادا کیتے ہیں کہ خدا دے احکام دی بغاوت کردہ رہ گیا کیا جس مقصد واسطے اللہ میں کو بھیجا ہاں جس مقصد واسطے میں دنیا تے آیا ہمیں وہ مقصد میں پورا بھی کردہ پیا یا کوئی مقصد تو ہٹ کے کاروبار پیا کردہ ہاں جدہ ہر انسان اپنا محاسبہ کرنا شروع کر دے وے نفس دا تو سوال ہی پیدا نہیں ہو سکتا کہ وہ انسان آخرت واسطے تیاری نہ کرے اس وقت انسان آخرت دی تیاری کو بھلا باندھے جدہ اپنا محاسبہ کرنا چھوڑ دے ویسے بھی مشہور بھی یہ لوگاں دے قولاں چو کہ اگر ایک بار انگل کھڑی کرو تو 4 کس وقت مردے ہو دے بندے والے اشارہ تھی دا ہو دے آئی انسانا ذرا اپنا محاسبہ کر ذرا چھانک اپنے آپ کو کہ پیا کر دے تے ایک مقام تے قرآن مقدس ہی جی اللہ فرمائے آپ بھولا انسان میں خدا کو چھوڑ کے در در تے تھکے کھاونا لیا میں زندہ خدا کو چھوڑ کے تے غیران دے کو ستھے تے متھے ٹکاونا لیا میں زندہ خدا کو چھوڑ کے غیران کو وانی کے واسطے دے او پوجانا لیا ذرا اپنے نقش کو ویک اپنے وجود کو ویک اپنے دھاڑ کو ویک اپنی بنیاد ویک اپنا محاسبہ کر جد میں تے کو ایک گندے جھئی قطرے چو پیدا کیتا ہاں کتھے اینو تیرے جنہ کو تو مشکل کو شاہتے حاجت روا سمجھے دا ہے اس گلوں میرے عزیزوں موت تو کوئی نہیں بچ سکتا چاہے میں ہو یا تو ہوئے تو سکیری چیز ہے چاہے جو بھی دنیا تے آیا ہے ہمیشہ رہن واسطے نہیں آیا ایک دی دنیا تو جانا ہے تے وقت صرف وانی کے ختم نہیں ہونا اللہ دے دربار جوات حساب کتاب ہی ہونا ہے اس گلوں جتنی اچھی ہستی بھی کیوں نہ ہوئے وقت بھی موت تو نہیں بچ سکتا ویکھو سلیمان علیہ السلام ہے وقت دے پیغمبر بھی ہے تے وقت دے بادشاہ بھی ہے تے وقت دے او پیغمبر ہے جنہوں کو بولیاں پرندہ دیا بھی اللہ سمجھا دیتی ہے نہ بولے نا تو سمجھ میں دے ہونے ہیں اے پرندہ اے پیا بولے ہے لالی کان اے پہ بولے دیئے مور تتر بٹیر اے پہ بولے دے ہر پرندے دی بولی سمجھ دیتی ہے اللہ سلیمان علیہ السلام کو تے او بادشاہ تیرے ساڑے دنیا دے نوکر چاکر ہے نا
انسان سلیمان او بادشاہ جی سواری ہوا ہو دی ہے تخت کو ڈاون والی ہوا ہو دی ہے تے اتنا سفر کرے دی ہے تو سویرے دے ٹائم سفر چا کرے تخت چا کے تو مہینہ دے مسافہ طے کروا دے دی ہے شام کو سفر چا کرے حکم کرے نا ہوا کو جا میرا تخت سلیمان علیہ السلام دا چاہے ہوا اڑیا آپ بھی تخت ہوئے نا جنات بھی نال ہوئے نا انسان بھی نال ہوئے نا پرند چرند بھی نال ہوئے نا ایک شام دے لمحہ دے وچ حضرت سلیمان علیہ السلام کو مہینہ دی مسافت کرا چھوڑے دی ہوا ایک دن ان سفر کر دے سلیمان علیہ السلام عادل آج میرا دل لا دے سفر پیدل کریے ذرا پیدل چل کے بھی اللہ دے نظارے ویکھیے قدرت دے نظارے ویکھیے اتھے تخت لایا سلیمان علیہ السلام تے اتھوں پیدل چلے ایویں چلے بھی ہل ایویں نکلے بھی ہل تاں تو ہی ہو جو وادی جو واجے داخل ہوئے جتھے رمن علیہ ساریا چونٹیاں ہیں چونٹیاں پہ را دیا ہے تے اتھائی چوٹی کھڑی ہے حتی اذا اتوا علی وعد النمل قالت نملة نملة یا ایوہ النمل دخلوا مساکنکم سلیمان علیہ السلام پیدل چل دے آندل سلیمان علیہ السلام دے نال فوجاں بھی آنیاں پہل انسان بھی نال تے جنات بھی نال اے جنات سلیمان علیہ السلام دے تابع ہے حالانکہ بڑی شریر قوم ہے جنات نال پایاں دینا اگے سلیمان پایاں دینا نال لشکر چل دے آندے اگے سلیمان پایاں دینا نال فوجاں پایاں دین کمانڈر تے چیف بھی چل دے آندے تلے سلیمان چل دے آندے نا او تو پرندہ نال او تو پرندہ دیاں لائناں تے قطاراں دے وچ پرند اڑ دے آندے پائے اگے سلیمان پایاں دینا تے نال لشکر بھی چل دے آندے پائے او تو پرندہ دے لشکر ہے نا پیچھے انسانہ دے لشکر ہے نا نال جنہ دے لشکر ہے نا سلیمان پہ چل دے نہ پایا آج وے دے زمین دے نظارے وے دے خدا دی قدرت دے اگے تا ہوا دے اندر سیرہ کر دے رانے آئے آج چل کے پیدل وے دے اللہ دی قدرت دے نمونے بھی ویکھے چل دے وے آئے بھی گھنے کو وادی دے اندر اس وادی دے اندر ہیں جتھے چونٹیاں ودیاں چر دیاں ہیں کھانیاں تے پیندیاں ودیاں ہیں پایاں انہاں چونٹیاں دی بھی ایک سردار چونٹی ہے پئی جیری آپ کھڑی ہے تے باقیاں کچرے دی چگویں دی ودی ہے پئی جیرے ویکھے تو سلیمان دا لشکر پہ آندے اس وقت آواز ماریا سا او چونٹیو دخولو مساکنکم او چونٹیو گل سڑو جلدی اپنے گھر رچ داخل ہو جاؤ جلدی اپنے بلنا تے خارج وڑ ونجو جلدی اپنی جان چھپا ونجو جرے ایک گل کی تیز پئی اگو چوٹیاں لگے کیوں آکھے اس گلوں تو سلیمان دا لشکر بھی آندہ ہے آپ بھی آندہ پی ہے نال ریایا بھی آندھی پئی ہے تے کتھائی انجناوے لیحتمن کتھائی تو اڈا رگڑا نہ کڑ چھوڑے پیا آخر وجود دیا نکیاں جو تو صحیح او انسان ہوئے تے تو اڈا اتنا وجود بھی کوئی نہیں دو پیر تلے آ جاؤ تے اٹکا پائے ونجے نہیں تو سا پیر تلے آ ونجنا ہے پیا تو اڈا پیر تلے آونا ہے تے تو اڈا تا رگڑا نکل ونجنا ہے مر ویسو تے کیوں نہ ہوئے دونا دے پیر دے آون تو پہلے ادخلو مساکنکم اپنے بلان دے اندر گھس جاؤ آئے وقت دا بادشاہ دا پہ سلیمان پیغمبر تیرا ساڑا بادشاہ وے تا گدی آگیا پیچھے بھلی دیا ہو دیا تیرا ساڑا ملوک تے خانہ دا پہ ہوتا ساگے جھلے بھری ودے ہونے
گلاب دے پھلاں دے تے حضرت صاحب اسا اوتے سٹنا تے اے کرنا تے وقت دا پیغمبر آدا پے لشکر نال زمین تے چلدا آدے اس گلو چلدا پے دو اج ویکھ سا خدا دی قدرت دے نمونے ویکھی یہ چوٹی جیری گل کیتی اگو چوٹیاں آنکھاں لگی واہ واہ گل پیغمبروں کے ساڑے تے ظلم کرے سی پیغمبر یہ راؤں دے رحیم ہوندہ ہے پیغمبر شفیق ہوندہ ہے پیغمبر مہربان ہوندہ ہے پیغمبر تا امت دی خیر خی واسطے اللہ ہوندہ ہے صرف عوام انسانہ نال خار خی نہیں کردہ بلکہ وہ تا حیوانہ دے ہوتے بھی خیر خی کرانا اللہ ہوندہ ہے پیا وہ تا لوگاں تو ہٹ کے بھی جنہ تے پرندہ تے ساریاں نال خیر خی کرانا اللہ ہوندہ ہے ایک کی وہ جہاں پیغمبر ہے جیرا ساکو بھی لتار سٹے سی ساڑی بھی جان دے ہوتے حملہ کر لگوے سی ساڑے وجود کو دبا چھوڑے سی اس ویلے چھوٹے بولن لگی نہیں وہ کملے وہم لا یشورون اصل گلے وہ جان بوجھ کے نہ مرے سی وہ کو پتہ کوئی نہیں لگنا وہ شعور نہیں رکھنا زندہ پیغمبر ضرور ہے وقت دا بادشاہ ضرور ہے لیکن جدہ تو سوندی جتی دے پیر تلے آ گئی ہاں اس کو پتہ نہیں لگنا تو میری جتی تلے کے گئے جان بجھ کے تا پیغمبر ظلم نہیں کر دے ہوندے پیغمبر تا شفیق ہوندے ان پہ پیغمبر تا مخلوق دے دنیا نالو رابطے تروڑ کے ایک رب نہ رابطے جوڑانا لے ہوندے نا دنیا کو لو تعلق تروڑ کے تے ایک اللہ نال جوڑانا لے ہوندے نا اس گلوں بالکل گل صحیح ہے سلیمان پیان دے لشکر پیان دے وقت دا نبی پیان دے وقت دا بادشاہ پیان دے رحیم پیغمبر پیان دے ساریاں گلاں سچائیں پیان لیکن گلے عالم الغیب کوئی نہیں عالم الغیب علم غیب خاصا صرف ہکے دائے عالم الغیب ہوندہ تا شاید وادی در رخ ہوئی نہ کریا سیٹ کو لو کراس کر ونجیا وہ کو پتہ نہیں لگڑا تو سا پیری چاوڑا ہے دب کے تلے مر ونجڑے لیا تے مرنا کو کہ تھے ایج نہ ہوئے تو کو رگڑ نہ سٹے تے جان بوجھ کے رگڑنا کہ نہیں بلکہ وہ ہم لا یشعرون و شعور رکھدا کیوں نہیں کیونکہ تواڈے وجود نکے مسئلہ سمجھا دیتا نکی دے دی چوٹی بھی اللہ رب العزت کو ایڈیاں دعویٰ پسند آئیاں اس چوٹی دی کہ وقت سلیمان علیہ السلام دے دور دیاں گلہ ہیں لیکن اللہ رب العزت محفوظ کر کے لوح محفوظ رکھ کے قرآن بنا کے محمد جوان تے نازل کر کے تو سانسا غریباں واسطے ہدایت دا سامان بنایا کہ نکی دے دی ایک ناخن تو چھوٹی چوٹی بھی مان گئی ہے کہ زندے پیغمبر دے پیر تلے اگر چوٹی بھی آ جاوے تا پیغمبر نہیں جاندہ اس گلوں غیب دے پردیاں چو جاننا تا صرف میرے اللہ دا خاصا ہے اور کوئی نہیں جان سکا گل تو سمجھ آدھی پئی ہے زندہ پیغمبر دی پیر تلے بھی چوٹی آ جاوے تا دے ہم لا یشعرون شعور نہیں رکھ دے کمال تا اس دا ہے جرا دنیا تو ٹور بھی جاوے تے وقت بھی پتہ لگے تو چڑی تے چڑا پیا ویدہ ہے پتہ وقت بھی لگے کہ مرد یا عورت کھڑا آیا ہے پتہ وقت بھی لگ جاندہ ہے کہ بادشاہ ہوئے کون پیا آندہ ہے ساری دنیا جھوٹ بول سکتی ہے نہ خدا دے قرآن چ جھوٹ ہو سکتے نہ محمد دی زبان چ نہیں کر سکتا یہ گلہ جیرے ہو گیا اللہ رب العزت یہ چوٹے دیا گلہ چاہ کے سلیمان دے کاننے چ سٹ گتیا میرا سلیمان اساتتے کو بھیجائی اس مخلوق واسطے کہ وانی کہ انہا کو ڈسا کملے و مخلوق الہ نہیں لا اوہے پیا اس گلو ججاوی ضرورت پونے اس سے کو سادے مرے دے رہے جوائے اس را دروازہ کدی نہ پہ چھڑائے تے جیرا دروازہ اوندہ میں مچھیاں دے پیٹ جی یونس بھی کیوں نہ ہوئے کدی او بھی نہیں چھڑے نہ جیرا اس نال اپنی امیداں قائم چا رکھے
اگر اس نال امیداں قائم ہووینا تے روندا یوسف بھی خود کوچ کیوں نہ ہووے کدی او بھی اتھے روندا برداشت نہیں کریندا ہوندا اس گلو علم غیب خاصان للہ وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم میں کو تین دی قسم دے میں کو زیتون دی قسم دے میں کو طور سینین دی قسم دے اور میں کو اس شہر دی قسم ہے جتے محمد پاک دے قدم لگے حضرت جابر آدھا اللہ دی قسم ہے جدہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم راتی آمن لگے نا تا آمن تو پہلے دے جسم دے جا خشبو آن دیں تو ایسا خشبو تو پہچان میں دیا سے تو محمد پاک آ گئے کان النبی یورفو بریح طیب اللہ دے رسول دے وجود جو اتنا خشبوہ نکل دیا ہے اندو جا آئے نین ہوندے تو خشبوہ دے ہلے پہلے پہ نکل دے ہوندے آئے حضرت جابر آدھا ہے کہ اگر گلی چو نبی پاک گزر جاوے ہاں تیرے گلی چو گزر جاوے ہاں پچھو آمن آلا کوئی آوے ہاں نا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خشبوہ دے محکہ انہا گلیاں چی کھڑیا ہوندے تو سمجھ میں دا تو نبی پاک ہی تو گزر گیا اس گلو دنیا لے ہو جتنا بھی بندہ جتھے لگا جاوے کمزوریاں تو دور نہیں ہو سکتا اس گلوں میں کو تین دی قسمی نے زیتون دی قسمی نے میں کو طور سنین دی قسمی نے میں کو اس مشاعر دی قسم ہے جتے محمد پاک دی قدم لگے ان پائے یہ قسمت بس نہیں کیتا اللہ رب بولے جاتا علماء جان دن وقت بھی لام تے قدم مازی دے ہوتے مار چھوڑا اس پیا میں قسم چاہ کیا دن لوگو جتنا حسین تے جمیل میں انسان کو بنایا ہے اتنا تا میں نوریوں کو نہیں بنایا جتنا حسین تے جمیل میں انسان کو بنایا اتنا تا میں ناریاں کو نہیں بنایا دنیا میں کھالی میں دی رائے جاوے کہ تا آنکھ دا نکا ہے نک دا موٹا ہے رنگ دا کالا ہے قد دا چھوٹا ہے زبان دا توتلا ہے لیکن میں کو اپنی ربوبیت دی قسم ہے جن دے دل چ میں اللہ وسدا ہوں اپنے دل چ میں کو چ وساوے میں کوڑا رنگ دا نہیں دے دا تو میں دا میرے کو پوچھو تا جگ تو این دے نال دا سوڑا کوئی لے این دے نال دا سوڑا اللہ رب العزت جبریل بھی پیدا کیتا میکائیل بھی پیتا اسرافیل بھی کیتا ملائکہ بھی پیدا کیتے جتنی بھی نوری مخلوق پیدا کیتی ایسا لیکن کسی مقام دے ہوتے اللہ قسمہ نوری دیا نہیں چاہیاں جتنی بھی ناریاں پیدا کیتی ہیں قسمہ نہیں سٹائیاں جرے انسان دیواری آئیے اللہ رب العزت پانی قسمہ اٹھا کیا انسان آتے دے نال دا تو سونا جہان کوئی تیرے نال دا جہان جو سونا کوئی نہیں جی میں سونا تیرے نال دا کوئی نہیں ای میں اشرف بھی تیرے نال دا کوئی نہیں ای میں مقام بھی تیرے نال دا کوئی نہیں ایو تا مسئلہ یہ پیا کہ انسان دی کوئی عضو بھی بیچنا جائز کوئی نہیں انسان دا کوئی عضو بیچنا بعض لوگ گردے کڑا کے ایک بیچ چھوڑے یہ بیچنا حرام ہے بعض لوگ عورتاں میاں سالیاں بیبیاں کنگی دیویں تے وال گھر دیں تاکہ ویچ چھوڑے اے وال ویچنا بھی حرام ہے انسان دی عظمت واسطے ویچنا بھی جائز کوئی نہیں کیونکہ شرافتی دی اتنی پئی فرمایا او انسانا تیریاں تا میں قسمہ ودا چہنا میں قسمہ چاہ کے ادا تو ایندے نال دا سوڑا کوئی نہیں جی میں ساریاں مخلوقاں چو سردار انسان ہے ایویں انسانہ چو سردار پیغمبر ان پہ تیویں پیغمبرہ جو سردار محمد رسول اللہ پیا جدہ آیا بھی نہیں تھے اللہ تو رات و جیلت صفتاں پہلے بیان کر دیتی ہے ایو جیاں پیغمبر اسی لوگ بٹے ودے مرین دے اسن تے دعاں ودہ دیندہ اسی ایو جیاں پیغمبر اسی خیر خیاں ودہ کریندہ اسی ایو جیاں پیغمبر اسی سوڑیاں ظلفاں لا اسی زو قبلہ تین اسی دو قبلہ دے ترمو کرنا لا اسی ایو جیاں رحیم اسی شفیق اسی کو اپنے وطن چین رامن دے سنا وطن کو لو بے وطن ہوئے سنا تبات بھی اللہ کو لو دعا کھڑے مگ دے وصل اللہ ہدایت دے بڑا لتا تو آپے دو انہوں کو بھی ہدایت دے جا اس گلوں ساریاں مخلوق جو سردار مخلوق انسان ہے اور کملے آئے نڈٹھیا کر کے میں تا مسلم
ملیاں میں تا موچیاں میں تا پاولیاں میں تا فلاں فلاں اللہ دی قسم ہے اپنے دل چلا کچھ وسایا کر اللہ نال امید چلایا کر پتران دیا ضرورتاں ہونی تو اس خدا کو مگدیا رہا کر جندے کلو زکریہ پیغمبر 100 سال دی عمرہ جو مگدہ کھڑائے پیا تیری دی ضرورت ہوئی تو اسے کلو منگیا کر جا خیران دے دروازے تے مان کے وسیلے کہے دے نہ دیتے کارا خیران دے دروازے تے مان کے متھے نہ ٹیکے کارا خیران دے دروازے تے مان کے ہاڑے تے مہاڑے نہ دیتے کارا اس گلوں تو تا سردار ہے پیا تے دنیا دا جڑا سردار ہوئے گردن تے کٹا چھوڑے دے لیکن دوجے سردار دے گوگچی نہیں چھکے دا ہوندا اوے کملیا تو خود جڑا سردار ہے پیا تو قوماں اے ساریاں بعد وچ رکھیا ہوئے بالکل قوم دا چوڑا تے مسلی چباڑ بھی کیوں نہ ہوئے اگر اللہ نال امید رکھے تیرے دل چ ایمان ہوئے اللہ دی قسم ہے اتنا مقام تا آسمان اللہ دا نہیں جتنا مقام تیرا بن جاندا اس گلوں میں سردار ضرور بنائے نا تے ساریاں مخلوقاں دا سردار جیرا بنائے میں پیغمبراں کو بنائے میں تے ساریاں پیغمبراں دا سارا محمد رسول اللہ کو بنائے میں اگر پیغمبر غیب جان دے ہوندے تے کدی یوسف دے بھیراں پیو کولو یوسف کو نکھیڑ کے نہ گھن ویندے یوسف دے بھیرا مشورہ پہ کریں دے کہیں طریقے نال پھرا یوسف کو ابے دی جھل چو خالی کریے نوجوان اسائیں پہ تکڑے اسائیں پہ پہلوان اسائیں پہ بکریاں چرامن والے اسائیں پہ گھر دے کام کرن والے اسائیں اٹے پیوا کے لے آون والے اسائیں گھر دی خوراک دے بندوبست کرن والے اسائیں تے ساڈا پیو ہر ویلے یوسف کو ہاں نہ لا کے دے تے ہائے میرا لال تے میرا لال کیوں نہ ہوے تو اپنے ابے دا منہ اساں اپنی طرف چلے بھی کلے بے کے مشورہ پہ کریں دے یہ کریے تو یوسف کو ابے کو نکھیڑ چھوڑیے پہ یوسف کو ابے کو جدا کریے کہے طریقے نال مشورہ تھی دا پائے بتینج کرو یوسف کو قتل کر چھوڑو بالکل مڑی سیرو جان چھوڑوے سے وقت مافیا چا منگسو اللہ کو لوئی وقت دل نال توبہ چا کرے سو مافیا بھی نال ہوئے سر کو جا کر لگے نہیں ہو پھیڑے ہو ایجا ظلم چنگا نہیں ہوندہ اسا اے مشورہ نہیں دے دے تو یوسف برا کو قتل چا کرو ہاں اتنا مشورہ ضرور ہے یوسف کو کہیں ویران ملک جی چھوڑ دیو کہیں کوئی ویران چھوڑ کے آؤ آپ قافلے گزر دے رہاں دے نہیں میں شام بھی دے مصر بھی دے رہاں دے نا آپ کوئی قافلہ آمانا لا یوسف کو چاہوے سی دے ابے کو لو ہٹوے سے محبت آئے رپیا ایک کے گھر ریچرا مانا لیل ایک کے پیو دے پوترے رپائے ایک کے دسترخوان تے کھامانا لینا ایک کی چگیر تے باوانا لینا ایک کی کٹوی دی کھامانا لین پائے لیکن پوتر بھی جان دے ابا پیغمبر ضرور ہے لیکن دل دے راز جاننا لالا نہیں اگر یہ جاندہ ہوندہ تو کدی دے ہاں کدی مشورہ کرے نا کوئی نہ یوسف کو پیو کلو علا کھلائے گئے آکھا لگے ابا اے سارے جی تیرے نال بیٹھا رہ گیا تو دنیا دے کام میں جو بھیندہ رہ جاسی ایک وہ ساڑھے نال بھیجوا کوئی میوے بھی کھاؤں آئی کو کوئی زمینہ بھی کھاؤں آئی کو کوئی علاقے بھی کھاؤں آئی کو بھجدہ بھی راویا دھرگدہ بھی راویا آخر بال دوئی مسوم آخر اوندہ بھی دل تاکا اسی ابا میں کو ونجار دو دیویا میں بھیرا منال آخر بھیرا کھین گئے یوسف علیہ السلام کو کہیں طریقے نال کپڑے بھی اتار لے یوسف کو کوئے جو سٹ دیتا روندے روندے شام دے ٹائم آگئے اکھا لگے ہائے ابا مارے گئے آج مارے گئے لٹیج گئے ابا لٹیج گئے جبا کیوں لٹیج گئے ابا گلتا ہوا بڑھئے جیری تو ساسا کو آیا کھائی پتروں میں کو ڈر محسوس تھی دے تو کہ تھئی تو سا بھاج ونجو وڈے بیران تی مسوم میرے کو آ کے بھیڑیا نہ کھا جاوے واقعی کاموں میں بڑے ابا اے ویک تا صحیح ابا خون دا لت پاتے کرتا سارا یوسف دا خون لگا ودائے پیا لیکن حالانکہ بڑے تا سارا پرا گندہ خیالات پہ بڑے دے آئر پائے سارے منصوبے بڑائی کھڑے آئر پائے یوسف تا ننگا کر کے کنویں چ سٹ کے آئر کپڑے اتار کے لے آئر یعقوب پیغمبر تھے روندہ کھڑائے پیا اوہ لوگوں مسئلہ اللہ سمجھا دیتے تو یعقوب عالم الغیب ہوندہ تا کدی انہ دی گل تسلیم
کدی انہاں کو اپنے ہاتھ نال مسوم ٹور کے نہ دیندا تے دوجا مسئلہ اے بھی کہا جواب اے مسئلہ بھی قرآن ثابت کر دیتا ہر جگہ تے حاضر ناظر ہون والی صفت اے میرے اللہ دی نے ہور کسے دی نہیں اگر یعقوب حاضر ناظر ہوندا تے کنویں تے پہلے کھڑا ہویا خبردار میرے لال کو سٹن دی اجازت اگر حاضر ناظر ہوندا محمد رسول اللہ ہوندا تے کدی محمد رسول اللہ دے گھر دے اوتے تہمتاں نہ لگ دیا اما عائشہ دے اوتے ظالم تہمتاں پہ لیندے نا اے اما عائشہ چنگی مئی کوئی نہیں محمد رسول اللہ خود رون دے بدیال صحابہ کو ساتھ کیا دینا ہو میرے یارو دسو میری عائشہ دے بارے تو اڈا کے خیال ہے پیا کچھ صحابہ کے یا رسول اللہ اسا جڈن دے بھی آیا ہے پہ اسا کلمہ پڑھائے پیا یا رسول اللہ تو اڈے بسترے دے ہوتے آج دی تک گندی مکھی اسا بیٹھی ہوئی نہیں دیٹھی ساڑا ایمان ہے جندہ بسترہ ایڈا پاک ہوئے اللہ رب العزت اس پیغمبر دی کدی گندی عورت بھی سیج نہیں بڑھا لے دی ہوں دی تے کچھ صحابی کھڑے ہو گیا رسول اللہ تو اگر ساڑے بھی کوئی تہمت اللہ نکلا گیا تو میں تلوار نالوں دی کرتے روڈا چھوڑنی پئی ساری گلاں پہ ہوں دی نا اما عائشہ اجازت پہ منگ دی اللہ دے رسول کو یا رسول اللہ میں کوئی اجازت دے ہو تو کئی دہاڑے میں پیو ماں دکھار وگوان جا اللہ دے رسول فرمائے ٹھیک ہے عائشہ تو اتھے وگوایا اللہ دے رسول وہ تو اتھے بھی پہنچ گئے اما دیئے میں چار پئی تے بیٹھی ہمیں اللہ دے رسول بھی آکے بھی بائے گئے آکے دے عائشہ انسانیاں کو غلطیاں ہو دیا رہا دیا غلطیاں انسانہ کو ہو دیا رہا دیا اگر تیرے کو ہوئی غلطی ہو گئی میں محمد اپنا حقوق معاف کرنے واسطے تیار میں حقوق معاف کر دیتے اللہ کو معافی تو چمانگ اما فرما دیئے میں کو اے تقدی نہیں دو اللہ دے رسول اج بھی گلہ کر سی میرے کو برداشت نہ ہو سنگا میں اتھائی جیوں دا بیٹھی ہمیں چار پئی دیوتے میں اتھائی رڑ گیا میں سائڈ دیوتے منہ کر کے تے روان لگ گیا ہائے اللہ میرا تا دل نہیں مندہ دے رسول اللہ بھی میرے نال ایو جیاں گلہ کر سی جے تک اللہ رب العزت سورت نور دیاں ایتا نازل نہیں کی تھی اے تک محمد رسول اللہ بھی پریشان رہ گئے صحابہ بھی پریشان رہ گئے سبحانک ھذا بہتان عظیم اوے لوگو اللہ پاک تے گل سنو اے جتنا بھی میرے محمد آلے بیت ہوتے تہمت اللہ والا تہمت اللہ یہ پیا بکواس کرنا لے بکواس کی تیر پائے اے سارا جھوٹ تے بتان ہے میرے محمد گھر علی پاک تے صاف آئندہ واسطے میں قانون پیا بڑھیں دا دو ایک قانون دے خلاف کوئی چکرے سی اگر کوئی مرد پاک دامن عورت دے ہوتے اگر زنا دی تہمت چلائے ہو چار گواہ کھن کے آسی تا گواہی قبول ہو سی اگر ترے گواہ بھی آگئے تے گواہی دیتے تا وط بھی اوکل لتر مرائے سزا ہو بکت سی قانون پکا ہو گیا اللہ مسئلہ سمجھا دیتے میرا محمد بھی سید سارے پیغمبران دا سردار ضرور لیکن لوگوں عالم الغیب کوئی نہیں عالم الغیب کون ہے عالم الغیب کون ہے اللہ عالم الغیب ہے تو جب مسئلہ یہ بھی سمجھا دیتا دنیا لے آتے رہے چاہمیں دو نبی بھی حاضر ناظر ولی بھی حاضر ناظر اللہ فرماؤ بے وقوف ہو دو نبی حاضر ناظر ہوندہ تا محمد پاک دکھار دے ہوتے تو ہم تک وہ لگ دیا ہونیا محمد پاک بھی ہوتے حاضر ناظر ہویا اس گلو ہر جگہ تے حاضر ناظر ہونا اے خاصا میرے اللہ دے پیا ہر جگہ تے موجود ہونا بھی خاصا میرے اللہ دے پیا چاہے جنگلہ چے کوئی چاہے انسان کوئی شہران دے اندر راونا لائے روڈان دے ہوتے چلنا لائے چاہے جنگلان دے اندر بلنا لائے چاہے دریاوان دے اندر راونا لیا چیزیں ہر دے حالات ذرے تو واقف ہے تو اور کوئی عالم الغیب کوئی اگر محمد الرسول اللہ عالم الغیب ہوندہ تو محمد الرسول اللہ اللہ رب العزت سے میرا محمد پا تو یہودیاں دی دیوار نال کھڑا ہے اے تا تو آٹے ہوتے چکی دا پوڑ سٹانا لین پائے جلدی جلدی ٹور جاؤ اگر عالم الغیب ہوندہ تا کدی دیوار دے نال کھڑا نہ ہوتا
اس گلو سلیمان علیہ السلام بھی پیغمبر ضرور ہے، بادشاہ ضرور ہے، لیکن عالم الغیب کوئی نہیں۔ یہ مسئلہ چوٹی سمجھے دی کھڑی ہے، جری نکی جی چوٹی ہے پہ۔ اس گلو کملیاں جلدی کرو، ادخلوا مساکنکم، جلدی جلدی اپنے بلائی داخل ہو جاؤ۔ لا یحتمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون۔ اس گلو سلیمان پیغمبر ضرور ہے، لیکن عالم الغیب کوئی نہیں۔ یہ مسئلہ اللہ اتھے بھی فرما دیتا ہے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ۔ سمجھائی وجہ تھے؟ ہاں جیرے اللہ دے رات شہید ہو جاوے نا، اموات انہوں کو مردہ نہ کھٹا، بل احیاؤنا، بلکہ وہ زندہ ہے۔ حضرت عبداللہ بن مسعود آدھا ہے، جدہ تابی حضرت عبداللہ بن مسعود کو لو پوچھتا ہے، گل تدسو، اللہ فرماندہ ہے جیرے شہید ہو جاوے نا، وہ زندہ ہیں مردہ نہ کھا کرو، لیکن گلے اگر زندہ ہیں تو انہاں دے جنازے کیوں پڑھیں دے؟ جنازے پڑھ دے دے ایسا کہہ دے اللہم اغفر لے حینا تے اگے وات اللہ دے زندہ تے اساں دے میت۔ اگر زندہ ہیں تو انہاں دیا بیویاں عدتاں گزار کے اگے شادی کیوں کر جاندی ہیں؟ دوجہ سوال، اگر زندہ ہیں تو انہاں دیا وراثہ کیوں تقسیم ہو جاندی ہیں؟ اے سوال ہے، ذرا اندہ عبداللہ بن مسعود حال دسا سکو۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرما دینو، یارا پریشان ہو وردی لوڑ نہیں، اندہ حالتا میں پہلے پوچھی ود اگے صحابہ یہ سوال نبی پاک دے اتے بھی کیتا، جیرے اللہ دے رستے چ لڑدے لڑدے شہید ہو جاوے، مردہ نہ کھائے، آکھا لگے یا رسول اللہ و جنازے کیوں پڑھ دے کھڑے ہیں؟ بیویاں انہاں دیاں عیدتاں گزار کے اگے شادی کیوں کر گئی ہے؟ مت وراثہ کیوں تقسیم پہ کر دیا؟ اللہ رب العزت وقت چوتھے سپارے آیت دی تشریح چکی تھی، تے جدہ قرآن اپنی تفسیر آپ کر دے وے اتھے ہور دی تفسیر دی ضرورت بھی کوئی نہیں، بلکہ زندہ تین لے کر اندر ربکم یرزقون۔ تو آدھے خاں دنیا لے حکم تا مردہ لے لگ سنا، لیکن اللہ دے خاں زندہ ممتاز زندگی دے نال۔ اس گلو بخاری شریف سیاستہ دیا کتابہ اٹھا کے بیکو، صاحب حضرت جابر دا جدہ پیو شہید ہو گیا، آدھے میرا ابا جدہ چار پئی دے ہوتے آپیا، میں پیو دے سر تو کپڑا لہے دامی کفن کو ویک کے وقت میں روندہ روندہ پیچھے ہٹ گیا میں، جتنے سنگی کھڑے ہیں صحابہ اکرام میرے سر تے ہاتھ رکھ کے آدھے رو جابران رو نہیں ہو یارا، رو نہیں، صبر کر، حوصلہ کر آپیا، آخر موت ایک دیا بڑیے پئی، رو نہیں، کہ میری بھیڑا بھی ڈھیر ساری آئین پیا، وقت میں پرتے ہٹ ونیا، صحابہ میں کو حوصلے دے ویل، وطا کہ میں پیو دے سر تو کپڑا ہٹا کے کفن ہٹا کے دے وقت پیو دی شکل میں دامی صورت ویک کے وقت میرے کل برداشت نہیں ہوندہ، وقت میں روڑ لگوے دارانا میں سارے میں کو حوصلے دے رہے گئے نا، آخر تے رسول اللہ میں کو آکے جابران تیرا پیو تے وگ گیا ہے پیا، بہیتی چے پیا، میں تے کو گل دساں جتنے بھی گئے ہیر پہ شہید انہاں نا اللہ دی ہم کلامی ہوئی ہے پئی، اللہ انہاں نال کلام کی تیر پہ، لیکن وہ پردے دے اندر کلام ہوئے، تیرے ابے دڈرے کلا نال کلام ہوئے۔ تے اتھے سوال بھی ہویا ہے، ہون دس وہ پیچھے بڑھنا چاہندے ہو یا نہیں؟ ابا تیرا پیچھے نہیں آونا چاہندہ، وہ بہیشتے دے اندر راضی بازی پیا۔ اس گلو اللہ دے رسول محمد الرسول اللہ خود تشریح بھی کر دیتی ہے، انہا آیتہ مبارکہ دی سیاستہ دیا کتابہ دے اندر موجود ہے۔ اللہ دے رسول فرمایا ہے پیا، جرے شہید جنت جواگ گئے ان پہ سبز پرندہ دے پوٹا جلہ رب العزت انہا دیا روحاں داخل چکیتی ہے، پوری بہیت کو چھڑے
وچے دے رہندے پورے بہشت وچ چھانٹ کے کھاندے پیندے رہندے پئے اللہ دے عرش دے تلے سونے دیا قندیلاں لٹکیاں ہویاں پیاں دوپہراں دا کلولا اٹھیاں کہ لادا بسیرا کریں دے پئے گپاں ہی مرین دے بٹھا بھی مرین دے ایک بے کول حال وچے دے رہندے پوچھ دے بھی رہندے ایک ویلا ہوا ہے کوئی تیو جی خوش نصیب ہی ہو سنجرے یار ساڑا فلانا سنگی بھی ہاں ساڑا سنگی ہاں فلانا اجل تک نہیں آئے تاڑی چرائے وے دے راندے اللہ رب العزت انہوں کو سوال کرے دے ہاں کاشے دی ضرورت کوئی نہیں کاشے دی ضرورت ہے تصدسو میں تھی تو گھڑے دے وہاں حالانکہ ہوا عالم اللہ دلان دے راز بھی جانا لائے پیا وعدن اللہ کس چیز دی ضرورت ہے ساری بہشت تیسا کو دے دیتی ہے پئی عشو عشرت دے دیتے پائے تے بہشت لوگوں مقام ہے جتھے نہ کھانسی ہونی ہے نہ نندرہ نہ اتھے بے چینی ہونی ہے نہ اتھے لغویات ہونی پائے نہ اتھے دھپاں چڑھنی ہے نہ کوئی سردیاں ہونی ہے نہ کوئی گرمیاں ہونی نہ کوئی پسینے یو جائی آونے بدبو والے تے نہ ہوتے کوئی پخانے آونے کوئی چیز بھی نہیں آونا اللہ کس چیز دی ضرورت ہے ہر چیز تیسا کوئی تھئی محیّا چکیتی ہے آئے تیسا جنت جی کھا دے ودے آئے پی دے ودے آئے جیری مرضی آدھی وہ چیز کھا دے ودے آئے پہ اتھائی اللہ ہور تا کسی چیز دی لوڑ کوئی نہیں بات اللہ رب العزت دوجہ دفعہ سوال کرے لے ہاں کوئی چیز دی ضرورت ہونے تدسو متا کئی چیز ضرورت نہیں تا صدو کو دے دے لے آئے لیکن وہ بات ہوا گل سوال دا جواب دے دینا اللہ سا کو کسی چیز دی ضرورت کوئی نہیں ساری بہشت تائیں ساڑے نامے لا دیتی ہے پئی ایسا کو کئی چیز دی لوڑ کوئی نہیں جیرے دوجہ دفعہ بھی سوال ہو گیا تریجے دفعہ فت اللہ رب العزت سوال کرے دائے وہ جان میں دن دہون اللہ پوچھے بغیر سا کو چھوڑنا کوئی نہیں اس ویلے اللہ در رسول محمد الرسول اللہ فرما دے پائے جیرے ڈٹھے انہا شہیداں جیرے سبز پرندہ دے پوٹا جنہ دے روح مبارکہ موجود ہے انہا کہہ دو اللہ ہون چھڑے دا کوئی نہیں ادنا اللہ جیری ایک چیز ہے جیری تیری بہشتی تھی کوئی نہیں وہ ایک ہے اللہ جیرے اسا دین دے دشمنہ نہ لڑ دے ودیا سے اسا اللہ قرآن دے دشمنہ نہ لڑ دے ودیا سے اللہ جیرے دین دے دشمنہ نہ لڑائی ودے کرے دیا سے تے جیری اللہ والے تلوار لگی ایسا کو تے جیرا چاس تے مزہ تے چاسنی آئی جیری لذت ویلے آئی او تیری بہشتی چوی لذت کوئی نہیں اگر مجبور کریں دائے تانتر ادھروانا فی اجسادنا تو انکار سارے روحاں کو بدنہ چ واپس لٹا بدنہ چ واپس لٹا تے وطوانی کے قرآن دے دشمن دا مقابلہ کریے جیرے قرآن تو منہ کریں دے سونا نان لڑیے جیرے قرآن دے تحریفاں کر دے نونا نان لڑیے جنہ کو پتر تو دیں دے تے لٹو غیرہ دینا تیرے لیل یو جہی قرآن دیا بغاوتا کرنا لینال اللہ دیا صفتہ چاہ کے خیرہ کو دیوانا لینال یو جہی جرے محمد پاک دیا سنتا کو جانا لین پائے یو جہی جرے لوگے پائے ایک دفعہ ساڑیاں روحاں کو بدنا جو واپس چکاری ای بدن انسری جو واپس کر وہ تسا لڑ دے شہید ہوئے جیری لذت چاسری تے مزہ اس وقت آئے اللہ او مزہ تے بہشتی چی کوئی نہیں اس ویلے اللہ فرما دے کلا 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 ہون تو سم واپس بدن اچھنی بھی مائن سکتے قیامت تک میں تو کو بدن جو واپس لٹا وڑا کوئی اتاوی اللہ فرمایا زندے تین لیکن لا تشعرون تو شعور نیوے رکھ دے کہ او دو ندی زندگی او اللہ تے ممتاز تے بہشت عالم برزخ لیے پئی اس گل چوٹی ہوئی یا مسئلہ پئی سمجھے دیئے نکی دے دی ناخن تو بھی چھوٹی ہو کے آنکھ دی پپلی برابر ہو کے اتھے تا چھوٹی دے دی چونٹی منی کھڑیے اتھے تا 7 فٹا شاہ سے بھی نہیں پیا مندہ اتھے تا ملوک تے چودری تے نواب بھی نہیں مندہ اتھے تا نکی دے دی چن چونٹی بھی پرندہ اتھے تا چونٹی بھی منی کھڑیے پرانی لیکن اتھے تا حضرت آلہ نواب مہر سے بھی نہیں مندہ تا دی پہ یہ گل سنو گل تا توڑی ٹھیک ہے پیغمبر ہو کہ ظلم تا نہیں کرے دے ہوں دے لیکن وہم لا یشعرون وہ شعور نہیں رکھنا
تو سپیر تلے آونا ہے دب ونجنا ہے رگڑا نکل ونجنا ہے اس گلو جلدی جلدی اپنے بلج داخل ہو جاؤ جرے یہ کلمات بولے ہیں نا اللہ رب العزت یہ کلمات اٹھا کے سلیمان دے سلیمان پیغمبر دے کانی چ سٹ گتے ہیں یہ سلیمان سن دے گئے فتبسم مسکراہٹ آ گئی واہ مولا میں دنیا لگو مسئلے سمجھے دا ودا اے تا چونٹی بھی مسئلہ سمجھی پئیے جری زمین ات راوانا واہ مولا اتھے ساتھ فٹے نہیں پہ بندے اتھے تا چنگے چنگے چٹیاں ڈاڑیاں اللہ کوئی سمجھ نہیں آن دی پہ ہاتھ دے ہوتے دھرمی بڑے بیٹھے اتھے تا چنگے چنگے مار بھی اپنی سرداری کو گالڑ واسطے تیار نہیں تھے انی تکلیف دی جٹے پر واہ مولا بے نیاز جو ہویا فتبسم مسکرام لگ گئے تبسم اظہار کی تو نے خوشی دا یہ ایک موقع تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیتا جدہ بیماری دا علامہ رسول اللہ دا بیماری دا وقتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہوتے تے اللہ دے حکم دیتا اللہ دے رسول اما عائشہ کو مرو ابا بکر فلیصلی بالناس حکم کرو ابو بکر کو کہ لوگوں کو نماز پڑھا چھوڑنا اما عائشہ رضی اللہ عنہ پیغام بھیجا قاصد ابو بکر دی طرف مان کے میرے ابے کو آکو اللہ دے رسول بھی آدھائی دو صحابہ کو نماز پڑھا چھوڑ حضرت ابو بکر صدیق ولا قاصد دی ہتھو پیغام بھیجوایا اما کو لو مان کے عائشہ کو ڈسا دو رضی اللہ عنہ دو نبی پاک کو ڈسا دے حسیرونو میں دل دا بڑا نرما پیا میرے کل برداشت نہیں ہونی رسول اللہ دی جگہ تے کھڑ کے نماز پڑھاونا اس گلوں تو بھی تے حفصہ کو بھی آکھ دے ہو اندہ کو ڈوے تو سرال کے نبی پاک کو آکھو مہربانی کرو ابو بکر کو ہو حضرت عمر کو جو حکم کرو او قطرہ دل دے سخت دیر پائے لیکن جدہ ایک گل رسول اللہ کو آکھی گئی ہے اللہ دے رسول فرمایا نہیں ایک روایت مری او عائشہ حکم کر دے ابو بکر کو تے ایک روایت کہیے مرو ابا بکر فلیصلی بالناس حکم کرو ابو بکر کو لوگوں کو نماز پڑھا چھوڑنا تے رسول اللہ جدائی حکم کی تھا پیا اسی بیماری دے دہاڑے دے آئر پائے حضرت ابو بکر مسلح تے کھڑے پائے پچھے صحابہ کھڑے نا جماعت کرئی کھڑے پائے اللہ دے رسول اپنے گھر کو لوہی کر باری رکھی ہوئی ہے پئی ایویں کپڑا ہٹا کے ویکھے دے امامت ابو بکر کھڑا کرے دائے پیا باقی صحابہ سارے مسلح تے کرل اتھے بھی تبسم نبی پاک مسکراون لگ گئے سبحان اللہ آج کتنے سونے پہ لگ دیر پائے ایویں مسکرائے بھی گین پائے صحابہ دی نظر نبی پاک دے ہوتے پائے گئے ایویں ویدھے گئے تے محمد الرسول اللہ دی صورتا اتنے 94 دا 94 سونا نہیں جتنے محمد پاک دے ہوتے اللہ خوبصورتی دیتی ہوئی پہ اسی وقت اللہ دے رسول کپڑا ہی نکار چھوڑا پہ اتھے بھی مسکرائے ہیں پائے اتھے محمد الرسول اللہ اپنی جماعت کو وے کے مسکران دے پائے تے ابو بکر کو مسلح تے اپنی زندگی دے ہوتے اپنی زندگی دے اندر کھڑا کر کے مسئلہ سمجھے دے پائے تو اگر میرے بعد خلافت حق پہلا نمبر امام دا ہو سی دو ابو بکر ہوئے اتھے بھی مسکران دے پائے اتھے حضرت سلیمان پائے مسکران دے فتبسم مسکران لگ گئے ایمیں مسکران دے کران دے ضاحکم من قولہا مسکران دے کران دے حضرت سلیمان دا ہاسا نکل گیا واہ سبحان اللہ بے نیاز جو ہویو اتھے تا مسئلے میرے لوگ ہی نہیں پہ بندے تو سمجھا میں چاہتا چونٹی بھی مسئلہ من نہیں پہ سبحان اللہ جرے یہ گلے سلیمان اتھے کھڑ کے آکھا لگا قال رب اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی میرے رب میں کو طاقت دے میں آدھو میں شکرانے تیرے مزید ادا کراں پیا مزید تیرے میں شکر ادا کراں مسئلہ سمجھا دیتا سلیمان پیغمبر اللہ نعمت دے وے تا شکرانے بھی اسی دے ادا کیتے کرو پوتر دے وے تا نا بھی اسی دے دیتے کرو لٹاں غیران دے ناتے ندیتیاں کرو گاما منجاؤں دے وے تا دودھ بھی اسی دے ناتے تقسیم کیتا کرو دھیو دے وے تا جو کچھ دے ونا
ہوئے اسی دے نا تے دیتا کرو تو فصل ہو دے وے توت ڈامے تے او شروے اسی دے نا تے دیتے کرو اس گالوں میرا اللہ اوسعنی میں کو طاقت مزید دے انا اشکر نعمتک اللتی انعمت علیہ جیرے تو میرے اتے احسان کی تیر میں اور مزید تیرے احسان دا شکر ادا کراں اللہ میں کوئی یو جئی عمل کران دی بھی طاقت دے صالحاں ترضا اللہ میں کوئی ہو جائیں عمل صالح کرن دی توفیق دے ترضا جے کو تو پسند کرے دیکھو کہ کرے اس گالو عمل او قبول ہو سی جے کو اللہ پسند کرے تے اللہ او کو پسند کیتا ہے جیرا اللہ کرن دا حکم قرآن اچ دے دے وے تے محمد رسول اللہ کر کے بکھایا ہوئے صحابہ بھی کر کے بکھایا ہوئے او عمل قابل قبول ہے ورنہ جیندے ہوتے مہر نبوت نبی پاک ٹھپا نہ لامن صحابہ نہ کیتا ہوئے بھاویں کوئی حاجی کرنا لا ہوئے تے بھاویں غازی کرنا لا ہوئے چاہے کوئی مولوی کرنا لا ہوئے چاہے کوئی پیر کرنا لا ہوئے چاہے کوئی گدی نشین کرنا لا ہوئے چاہے کوئی مفتی کرنا لا ہوئے چاہے کوئی مہرد خان نواب کرنا لا ہوئے جیرا طریقہ محمد رسول اللہ دا نہ ہوئے طریقہ صحابہ کو لچال کے نہ دا پیا ہوئے اللہ دی قسم کدی ثواب نہ ہو سی ہمیشہ خدا دے عذاب دے مستحق بن سوئے وے کو اتنا وڈا پیغمبر سلیمان علیہ السلام پیغمبر بھی ہو کے تے بادشاہ بھی ہو کے لیکن دین سلیمان علیہ السلام ایک ایدیاں بادشاہیاں سلیمان علیہ السلام کو پہ مل لینا جن دے تخت ہوا پہ چوڑے دین پائے ایک ایو جیاں پرندہ دیا بولیاں سلیمان پہ سمجھے دین آخر مرنا تا ہر کائے کلو نفس ذائقۃ الموت ہر ایک دے ہوتے موت ضرور امنی پہ سلیمان علیہ السلام وقت دا بادشاہ بھی ہے پیغمبر بھی ہے لیکن وقت بھی موت پہ کروے دینا تے اتھے جیرے مستری تے مزدور لئی کھڑن قوم وڈی شریف دے ہے جن مزدور ہیں تے جن بھی مستری ہیں تے اے جن بڑے قابل ہیں اے بڑے بڑے دیگاں بھی بنا جان دے ہیں تے بڑے بڑے ٹاپ بنا جان دے ہیں تے بڑے بڑے محال بنا جان دے ہیں تے ملکی نقشے بنا جان دے ہیں تے ہر کام جان دے ہیں سلیمان علیہ السلام دا روب بھی بڑا آئینہ تے سلیمان علیہ السلام روزانہ آمینوں ایک جگہ منتخب کیتی ہویا نے کمرہ بڑھوایا ہونے جتے کھڑ کے عبادت کریں دے ہونے آئے حکم آگیا سلیمان علیہ السلام کو لو چند منٹ زندگی دے راندے نے ہون دو اگر جتے بھی ہو سو روح ستوری کہت کر گھڑیے کہ وہ دو جیرے علاقے چ موت لکھیے جس زمین تے موت لکھیے اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دین پائے جیری زمین تے اللہ موت لکھیے بندے کو کہیں نہ کہیں بہانے نال اللہ اتھائیں لائے کے وین اس گلو تیاری کرو تے اے بھی یاد رکھو پیغمبر تے جیرے موت آمن لگ دیئے اس تو پہلے اللہ اختیار دے دے اے ہر پیغمبر کو اختیار ملتے نبی پاک کو بھی اختیار مل رہا سنیا دو اگر دنیا تے ران دیتا سا دنیا دے ہاریا نعمتہ توڑے قدمہ چلا دے دے تو سادے کو لاؤ تو جی بسم اللہ فاختار ما اندہو اللہ دے رسولہ کہ اللہ میں دنیا تے نہیں راندہ میں اتے جان جانا حضرت سلیمان علیہ السلام کو اختیار دیتا گیا خجر بین الدنیا والآخرہ بخاری شریف ہر پیغمبر کو اللہ اختیار دیں دے دنیا تیرا سے یا ساڑھے کو لاسے تے دنیا تا چاندری آخر جتنا بھی تھا بندہ راوے موت تو بچتا سکدا آج نہیں تا کالاس اللہ میں اتھے نہیں راندہ اتے آنا ٹھیک ہے بس جلدی کرو موت دا وقت تیار ہاں ایک او وقت آ جدہ تخت ہوا چود دے ہے ایک او وقت آ جتا آپ اگو ٹوڑ دے ہیں تے فوجاں پیچھے ٹوڑ دیا ہے او وقت آپ تلے ٹوڑ دے ہیں تے پرندے تو چھاں کرے دے ہو دے ہیں لیڈر تے سارے کمیشنر تے سارے نال پوری فوج کمانڈر نہ ہو دی ہے ایک جو وقت آئے کڑے سجڑو تیاری کرو موت دا وقت آئے سلیمان علیہ السلام فرمایا موت آمنی ہے
لیکن میں تا خدا دا گھر بھی بڑھویں دا پیاں تے مستری بھی بڑے شریف اے تا جن ہندو انسان ہی سارے درکھان وڑ ونجن تا ڈاکو چوری بھی چھوڑ دے دے ہوتے اے زوری نال تیسی کاٹڑی کو کٹڑا پوندے نہ تا سوال ہی پیدا نہیں تو ایویں چھوڑ کے لگے وجہ اے کوئی اوے خدا دعا ہی دا کو پتہ ہے تے اے تو بھئی درکھان زیادہ بہشتی بھی یہ لے او درکھان حبیب بھئی آدھر او بھی درکھان اے دے خوش بھی نہ تھی وے تو آتا اپنے سو تا بات بہشتی جو بیسو نہ تا ہوں دے نال دے کئی مارے بھی گئے نہیں بھی تو کو پتہ ہے ہاں جی ٹھیک ہے جی میں کو اتھے جان دے ہو جتھے میں عبادت کردہ ہوں تاکہ اللہ دا گھر بھی تعمیر ہو جاسی کام بھی ہو جاسی تو انہاں جنہ کو پتہ لگ گیا تا لئی ہوں یا اٹھا میں پٹ کے گھر ویس جی میں 5 سالے لے پٹ کے گلیہ چلا کے لائے ویدہ لائے ویسے سلیمان علیہ السلام گھوڑے تے آگئے معبد خانے جتھے عبادت کرے دے ہونے آئے ہونو چند سیکنڈ موت رہ گئے سوٹا چاہیے ودے آئر پہ وہ تھئی آکے اپنی تھئی تھوڑی دے تلے کھڑا کے کھڑے گندو حضرت جائی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون جرے ویکھے جنہ ہونا کہ جلدی کرو حضرت توڑی آگے رو جلدی کرو تک اٹھے کوٹ سٹے سن رو بڑا سلیمان علیہ السلام دا ایویں انہاں کو ہتھوں پائی پائے گئی جنہ مستریاں کو مزدوروں کو جلدی کرو گھر اٹ لائے کیا ہو گھر تیار کی تھی اور سلیمان آ گئے تے سلیمان آدھے نوتے ہفتے کھڑ کے بھی باتاں کریں دے رہا دے ہونے ہیں جو ہی کھڑے ہیں اور دروازے بھی بند ہیں ہون سلیمان علیہ السلام دے تھوڑی دے تلے لکڑ سوٹا شریف کھڑا ہے پیا لیکن بدن تا کھڑا ہے روح تو کوئی نہیں بدن تا اتھے رہ گئے تے روح جنت الفردوس جو ٹر گئی ہے پئی روح اتھے لائے گئے ان پائے اتھے کھڑے رہے اللہ دے قرآن نقشہ کھچے آئے 22 سپارہ تے سورت سبا دے اندر فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابت الارض تاکل من ساتو جرے گلہ جرے نقشہ اللہ کھچے ہے ایک اتھے راز اللہ رب العزت کھولنا جنہ دا کہ وہ دو جن بھی بڑے دھوکھے لوگاں کو دے دے ہونے ہیں جرے فرمایا جڑا سا سلیمان دے ہوتے موت دا فیصلہ کیتا ہے کہیں دا فیصلہ کیتے سے موت لفظ قرآن کے بولے ہے اس سورت سبا ہے سپارہ نمبر 22 موت دا فیصلہ کیتے آیت نمبر 14 ہے اندہ گھر کے وان کے ترجمہ دکھا ہے قرآن دا سپارہ 22 سورت سبا آیت نمبر 14 جیرے موت دا فیصلہ کیتے سلیمان علیہ السلام واسطے قرآن موت دا لفظ بولے ہے تا معلوم ہویا پیغمبر دی وفات دے ہوتے موت دا لفظ بولنا کوئی بے ادبی نہیں اگر بے ادبی ہوندی تا کدی موت دا لفظ نہ بولیں دے اگر موت اللہ لفظ پیغمبر دے ہوتے بے ادبی ہوندی تا حضرت ابو بکر نادا من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات اما عائشہ بھی نہیں آنا تھی قد مات اس گل موت لفظ بولنا کوئی بے ادبی نہیں لوگوں یہ صرف لوگاں پر غلا دیتا ہے تو پیغمبر دے ہوتے موت لفظ بے ادبی نہیں بے ادبی نہیں جدہ موت فیصلہ سا کر چھوڑا ہے پیا سلیمان علیہ السلام دا وجود پورا سال کھڑا رہ گیا ہے پیا اللہ رب العزت فرمایا ہے اسا کے کیتا ہے دیما کو حکم دیتا ہے دیما کا خبردار ہون کے کر تو اے سلیمان علیہ السلام دا جیرا سوٹا شریف ذرائی کو کھورے چی کو
ہولو لے لگوانی کو کھاونا کھاونا ہولو لے لگ کھائی کو کھا حالانکہ پیغمبر دا وجود نرم ہوندہ ہے سوٹا سخت ہوندہ ہے لیکن وقت بھی حکم ہوئے دیمہ کو خبردار پیغمبر دے وجود کو ڈنگ مارن دی بھی گنجائش قطر کوئی نہیں اتنے سوٹے کو تائے کھاونا ہے پیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وجود دے بارے صحابیہ دے اللہ دی قسم ہے اللہ دے رسول دی ہتھیلی اتنی نرم ہوندی ہے اتنا وجود نرم آدھو اتنا ریشم بھی نرم نہیں ہوندہ جتنا محمد رسول اللہ دا وجود نرم آپیا پیغمبر دا وجود ہوئے بھی نرم دیر پائے اس کا لو دیمک جلدی کر اے جرہ سوٹا ہے کھا سلیمان علیہ السلام دے سوٹے کو ذرا کھائی کو لگوا لے اولے اولے کھاونا شروع کر رہتے ہو سو کھاندی تاں دو فلما خرت بینت الجن اللہ کانو یعلمون الغیب ما لبسوا فی العذاب المہین مدتی کافی گزر گئی ہے انہوں جنات بھی کام کر کے بھنے تروٹے کھڑے ہیں تھک تروٹے کھڑے ہیں اگے تا سلیمان جلدی نکل ویندہ عبادت کرے تھے آج خدا جان دے دو اتنا عرصہ گزر گئے تھے جان تک عبادت خانے چو نہیں پیا نکل دا کیا پتا دو تک ڈر دے دنیا تو ٹور چکے پائے وہ تو دنیا تے بھی ہیر کوئی رہا ایویں انہوں کدی جنان دے ہمت کریں دے کوئی روشندان کو لو تے وقت ڈر ونجن تے پیچھے ہٹ جاویں نا کہ تہیں سلیمان کو پتہ لگ گیا تینج نہ ہوئے دو سکو مار کے سکو کوٹ کے سادہ پورا جسم خراب نہ کر چھوڑے جسم بھی ہلاک نہ کر دے وے ڈر تا سلیمان علیہ السلام کو لو اتنا ہوندہ جنہ کو لو آخر کچھ نہ کچھ ہمت کی تینے پہ کہیں دفعہ انہوں بھاج کے گئے کہیں ملے انہوں بھاج کے گئے ڈٹھے نے دو سلیمان علیہ السلام دا وجود تخران او جرے دیمک کھا گئی سوٹے کو بات وجود کلا تا کھاڑ نہیں سکدا ود خرا فوراں وجود تلے گر گیا ہے پیا بیکو وجود کھڑا ترائے گئے سوٹے دی تال دے ہوتے جلا روح نہ ہوئے تا تال تو بغیر وجود کھڑ بھی نہیں سکدا اس گالو عبادت دا بھی حکم ہے تا زندگی دے اندر عبادت دا حکم ہے پیا بندہ مکلف ہے عبادت تا تئی زندگی دے اندر مکلف ہے پیا اس گالو تا اللہ فرمائے وعبد ربک حتی یاتیک الیقین میرا محمد الرسول اللہ عبادت کر دے رہو عبادت کریں دے رہے جاؤ لوگاں کو قرآن دی تبلیغ کریں دے رہے جاؤ لوگاں کو قرآن سنیں دے رہے جاؤ صراط مستقیم دی طرف سریں دے رہے جاؤ انہاں کو مسئلے رسیں دے رہے جاؤ انہاں کو دس دے میرا پیمبرہ قُلِدُ الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِ اللَّهِ جنہ کو اللہ تو سوا تو سا گمان کریں دے مشکل کشاویل حاجت رواویل غیب دانویل نفع نقصان دے مالک ویل عزت ذلت دے مالک وینا کھریاں کھوٹیاں دے مالک ویل سن گلو میرا اللہ پیا دے لا یملکون مسقال ذرۃ فی السماوات والارض اوے کملے ہو تو ساتا دیو دھی دے مر دے مالک پتر دے مر دے مالک دکانہ چریز کو ودے کرن دے مالک لکیرہ کو کھلا کر دے ون دے مالک استان دے مالک ذلت دے مالک اجڑیاں گھراں کو آباد کرن دے مالک نا رٹھیاں یا کو منا دے من دے مالک شادیاں دے بندوبست کرن دے مالک میرا اللہ پیادے نے لا یملکو مسقال ذرۃ فی السماوات والارض وہ تا ایک رتی دے بھی مالک کوئی نہیں لے ایک ذرے دے بھی مالک کوئی نہیں لے زمین اسمان دے اندر انہاں دے اختیار نہیں چل دے اختیار صرف اسی دے چل دے نہ پائے او نپن تے آ جاوے تا کوئی نہیں چھڑا سکدا اگر کوئی اور چا نپے چھڑا مرتے آ جاوے تا او کو کوئی روک نہیں سکدا اس گالو ذرے دے بھی مالک کوئی نہیں رتی دے بھی مالک کوئی نہیں اتے بھی سلطنت اللہ دیئے تلے بھی حکومت اللہ دیئے اسمان دا مالک بھی اللہ ہے زمین دا مالک بھی اللہ ہے جدہ اتے بھی حکمرانی اسے دیئے تلے بھی حکمرانی اسے دیئے یقینی گل جیری ماں بین چیزیں اتھا بھی حکومت اسے دیئے لا یملکونا
مثقال ذرۃ فی السماوات ولا فی الارض وما لهم فیہما من شرک وما له منهم من ظہیر۔ جنہ کو تساں دیو تو مشکل کشاں ہے نا، میرا اللہ پیا دینا آسمان چونا دا کوئی حصہ ہے تے نہ زمین چونا دا حصہ ہے، کوئی حصہ ہونا دا کوئی نہیں۔ اس گلو تا اللہ رب العزت دوجے مقام تے آندا ہے، اوے بھولا انسان ذرا سمجھتا صحیح، اے ہاتھ دیتے ہوئے میرے نا، اے پیشانیاں دیتی ہوں یا میری ہیں، اے وجود دیتا ہو یا میرا ہے، اے لتاں دیتی ہوں یا میری ہیں، اے زمین میری پئی تو اگر میرے کو چھوڑ کے غیران دے کو من کے سجدہ کرنائی، میں کو چھوڑ کے غیران کو لو من کے اپنے منتا مننی آئینی، بھاجے من انہا دیا زمینہ دے ہوتے، ہاتھ بھی انہا کو لو گیل، نک بھی انہا کو لو گیل، بازو بھی انہا کو لو گیل، پیشانیاں بھی انہا کو لو گیل، لتا بھی انہا کو لو گیل، اے زمین بھی میری، وجود بھی میرا، میرا وجود میرے حوالے کر، میری زمین میرے ران دے، تو انہا دیا ہی بات تک کرنی نہیں، من زمین ہی انہا دی گیل، تے ہاتھ پیر انہاں دے گینا، جدہ زمین انہاں دی ہے کوئی نہ تود کتھے بن کے تو سجدے کریں رہے جاسے۔ اس گلو فرمایا میرا محمد الرسول اللہ، انہاں کو دسا دے ہو دنیا لے ہو، آج تا ڈاڈیاں دی گل مان کے، بابیاں دی گل مان کے، مولویاں دی گل مان کے، آج تا پیروں دی گل مان کے، آج تا شامہ تے ماراں تے نواباں تے خانہ تے چودریاں دی گل مان جاسو، لیکن دی قیامت دے جدہ میرے کو لاسو، میں تو دا آپس اچھ باز مباسہ کروے سو، کہ کروے سو؟ یہ سورت سبا ہے، سپارہ نمبر 22 ہی نے، اور اس آیت دوانی کے 22 23 26 تک آیت دا ترجمہ بکھائے دو اللہ کے آکھے اتھے تاج قرآن دیا بغاوتہ کریں دے تو خبردار قرآن نہیں سننا، خبردار قرآن دا جلسہ نہیں کراؤنا، خبردار محمد الرسول اللہ دیا سنتا نہیں سنیا، خبردار دو محمد الرسول اللہ دا تبلیغ علاقہ میں تو سا نہیں سناونا، اتھے تا منع کر دائے، اتھے تا رکاوٹا بڑھ دائے، لیکن دی قیامت اللہ کے فرمائے والا جدہ دی قیامت ہو رہا ہے، قال الذین کفروا لن نؤمن بہذا القرآن، منکر لوگ کے آدن بابیاں دا خیال رکھیں، قرآن کو نہ پیا سنے تو خیال رکھیں، قرآن نال ایمان نہ گھر کے آمیں، کیوں دو قرآن نال ایمان گھر کے آسے، نہ ڈاڈی اندر آسے، نہ بابی اندر آسے، نہ مامی اندر آسے، نہ چاچی اندر آسے، نہ اپنی اندر آسے، قرآن نال ایمان گھرنا سے توات شادیاں چوتے کو نکھرنا پائے ویسی، قرآن نال ایمان لے کے آسے تخمیاں چوئی نکلنا پائے ویسی، کہ وہ دو قرآن دعا کہ مَا كَانَ لِلنَّبِيِّ وَالَّذِينَ آمَنُوا أَن يَسْتَغْفِرُوا لِلْمُشْرِكِينَ وَلَوْ كَانُوا أُولِي قُرْبَىٰ۔ اے مسلمانوں میرے محمد دی امتیوں سن گنو، میں تا ساریاں پیغمبران کو بھی آکھیا ہے، محمد رسول اللہ کو بھی آکھیا ہے، میں تا محمد پاک کو بھی آکھیا ہے، محمد پاک دے مننانا کو بھی آکھیا ہے، مَا كَانَ لِلنَّبِيِّ وَالَّذِينَ آمَنُوا أَن يَسْتَغْفِرُوا لِلْمُشْرِكِينَ وَلَوْ كَانُوا أُولِي قُرْبَىٰ۔ خیال رکھائے اگر شرک کرنا لے مر جاویل، خیال رکھائے میں اللہ دے دروازے کو چھوڑ کے غیران کو ساڑنا لے مر جاویل، خیال رکھائے میں اللہ دیا صفتہ چاہ کے غیران کو دیوانا لے مر جاوینا، عالم الغائب میں، مختار کل میں، نفع نقصان دا مالک میں، عزت ذلت دا مالک میں، بگڑیاں بڑھاوانا لا میں، پتر دھیریں دے بانا لا میں، کھریاں کھوٹیاں کرنا لا میں، موت حیات دا مالک میں، مختار کل میں، اے میریاں صفتاں چاہ کے جیرا نبیاں ولیاں کو دیندہ جاوے، میں منہ پیا کرنا میرے نبیوں تو سنوی، او میرے نبی دے منہ لے تو سنوی، جیرے شرک کرنا لے وین سکے پیو کیوں نہ لے، سکے ڈاڈے کیوں نہ لے، سکیاں ماما کیوں نہ لے، سکیاں بھیڑا کیوں نہ لے، مولوی کیوں نہ لے، نواب تے خان تے چودری تے ماپ تے صاحبزادگان کیوں نہ لے، جیرے خبردار میرے نال شریک کریں تا مر جاویں تا جنازہ نہ پڑھائے،
جنازہ سورۃ توبہ ہے، سورۃ توبہ جمانی کے بکھائے اس آیات کو، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا۔ میں گناہ پہ کھائے تو اللہ مغفرت فرما جا، اللہ بخشش کر چاہے گو، اس گلوں میں منع کرے دا پیان دعا کرن دی بھی ضرورت کوئی نہیں، اس گلوں میں دو یہ شرک کر جاوے اودے تا جنازے پڑھن دی اجازت نہیں مسلمانہ کو، اس گلوں میں ابراہیم خلیل اللہ کو یا کھائے پیو آزر بھی مر جاوی تا ایتے استغفار کرن دی اجازت نہیں۔ میں تنو پیغمبر کو بھی چھنک دیتی ہے، خبردار نو ٹھیک ہے تیری آنکھیاں دے سامنے تیرا پتر غرق ہو گئے کنان، لیکن ہون کھڑا دے دو اللہ تو تا کھائی دو میں تیری آل کو بچا گرسا، آخر یہ بھی تا میری آل چوہائی پیا۔ اللہ فرمائے کوئی نہ کوئی نہ کوئی نہ کوئی نہ، تیری آل ہوا ہے میرا محمد الرسول اللہ، او میرا سانڈو پیغمبر، او تیری آل ہے جیرے تیرے نقش قدم دے ہوتے چلنا لے، اے سکا پتر بھی تیرا کیوں نہیں، ٹھیک ہے دنیا دے لحاظ نال نسب دے لحاظ نال اولاد ہے پئی، لیکن جتھے دین دا معاملہ ہوئے تیری اولاد نہیں، آج تو بعد میں کو نہ کھے دو میرا پتر آئی پیا، میں محمد الرسول اللہ کو یہ سچ لگ رہی تھی، خبردار میرا محمد الرسول اللہ۔ ایت عبداللہ بن ابی 70 دفعہ بھی استغفار کریں، استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرتانا، ایتے تا 70 دفعہ بھی آکھے دو اللہ بخش چلے، میں کدی بخشش نہیں دیونا، اس گلو ایتے تا محمد پاک بھی اپنے پیو دا جنازہ نہیں پیا پڑھدا، آج تو ایسا محمد پاک دا امتی ہو کہ دے صحابہ دے دشمنہ دے جنازے ودے پڑھ دے ہے، تو ایسا محمد پاک دے امتی ہو کہ قرآن دے دشمنہ دے جنازے ودے پڑھ دے ہے، اس گلو مسلمانوں سکا پیو کیوں نہ ہونے، سکی ماں کیوں نہ ہونے، سکا سسر کیوں نہ ہونے، سکی ساس کیوں نہ ہونے، سکا لخت جگر کیوں نہ ہوئے، اگر شرک کرے دا مر جاوے تا جنازے پڑھن دی اون دی بھی اجازت کوئی نہیں۔ ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا۔ جرے ایو جے لوگ جرے قرآن دے دشمن دی قیامت میرے دروازے چاہے کھڑے ہو سر تے جڑا ملائکہ انہاں دی موتا روح کڈا لگ سر یضربون وجوہہم بعد ما راما، ملائکہ انہاں دے چہرہ کو بھی کٹے سر، انہاں دے پشتہ کو بھی کٹے سر، او قرآن دے دشمنوں جلدی کھونا آخرے جو انفسکم اپنے روحاں بیر کرو، جرے ساریاں گلاں ہونیاں پیاں دی قیامت دے اللہ انہاں کو باس مباسے کروے سی، اس وقت یرجعو بعضکم الی بعض بازن القول، ایک بائے دے ہوتے گلہ کھڑے سٹے دے ہو سر، ریایا اپنے ابدیاں تے گلہ سٹے سر، ودے اپنے ریایا دے ہوتے گلہ کھڑے سٹے دے ہو سر، یقول الذین استضعفوا للذین استکبروا لولا انتم لکننا مؤمنین۔ جرے شرک کرانا لے نواب تے چودری تے سردار تے خان ہیں، وہ کہ تک خانیاں لوگ ہوئی تھے خانیاں ختم ہو جا سنا، بڑے بڑے بادشاہ ٹر جائیں تے تو اسا گری باغ دی مرلے آئے پائے، اس گلو جری وڈی ریا سردار ہے، جرے گھر والے وڈے آئے پائے، وہ تلوے طبقے والے اکثر وہ تسا نہ ہوندے تا اسا مسلمان ضرور ہو جاؤں گا، تسا منع کریں دے آوے قرآن دا درس نہیں سننا، تسا منع کریں دے آوے قرآن دا بیان نہیں سننا، تو سمنا کریں دے ہوندے قرآن دا درس نہیں کراونا، تو سمنا کریں دے ہوندے قرآن نہیں سننا، دنیا دیا کہاوتہ سن دے رہے جوائے قرآن نہ پہ سنا ہے، اس گلوں منع کریں دے رہے گئے لولا انتم لکننا مؤمنین، او سارے سردارو اگر تو سانا ہوندے تا آج اسا مومن ہوا، اسا کے ہوا اتھے اللہ باس مباسا کروانا ہے، وقت سردارہ انہوں کو جواب دینا ہے، قال الذین استکبروا للذین استضعفوا تضعفوا انحن صددناکم عن الہدی بعد اذ جاءکم بل کنتم مجرمین۔
جڑے اگوان مولوی تے پیر ہومڑے ملک تے صدار تے چودھری ہومڑے اصل اور آیا خبردار ساکو برا بھلا نہ کو بلکہ اسا تو کو نہیں روکنا تساں آپ رک گئے آوے پائے تواڈے اپنے دل نین پہ منے دے تساں آپ قرآن تو رک دے گئے آوے بلکہ تساں آپ مجرم آوے آج ساکو برا بھلا نہ کو اس ویلے تلوی عوام طبقہ کے اکثر اچھا آج ساکو گندا کوڑا دے ہو یاد آنے جڑے رات کو بہ کے تساں دس دے ہو دے آوے رات کو جڑے بہ کے تساں ساکو مشورہ دین دے خیال رکھیں قرآن نہ سنیا کر بابا اے اللہ تے اللہ دے رسول دے راز جو ہوئے قرآن سن سے نا وات اپنی کٹوی علیحدہ پکامنی پوسیا ودالو کھاونیاں پوسے واتے کو سابیا مرچا نال روٹی کھاونی پوسی واتے کو پیاز نال کھاونی پوسی بابا قرآن نہیں سننا اولے یاد آندے رات دے ٹائم اے ہن غریب طبقہ وڈے طبقے کو پیا دے قال الذین استضعفوا للذین استكبروا بل مکر اللیل والنہار دین رات ساڈے کان بھری راں دے آوے دین رات ساکو منع کریں دے آوے دین رات ساکو قرآن نوے سنن دے دے ہوندے اذ تامروننا ان نکفر باللہ جنہ تسا کرسیاں تے بہ کے حکم کریں دے ہوندے آوے آرڈر کریں دے ہوندے آوے کہ اللہ ایک کلے کو نہیں مننا بلکہ نہ لکھنا ہے اللہ بھی یا اللہ مدد تے حضرت ہوڑی بھی یا اللہ مدد اللہ ہی بگڑیاں بناوان والا تے حضرت ہوڑی بھی بگڑیاں بناوان والے نجعل لہو اندادا اسا شریک کریں دے ہوندے اللہ بھی مشکل کشا تے حضرت ہوڑی بھی مشکل کشا اللہ بھی مختار کول تے حضرت بھی مختار کول اللہ بھی نفع نقصان دا مالک تے حضرت ہوڑی بھی نفع نقصان دے مالک اللہ بھی عزت ذلہ دیوان والا تے حضرت ہوڑی بھی اللہ عزت ذلہ دیوان والا او وقت یاد کرو دین رات دکاناں تے بہ کے یہ کان بھریں دے آوے بیٹھکا تے بہ کے یہ کان بھریں دے آوے فون تے کر کے سادے یہ کان بھریں دے رہن دے آوے اج ویکھو تو صحیح تو سبھی جہنم دے بال بنے ہوتے سبھی جہنم دے بال بنے آئے پہ جیرے عذاب کو وے دے وے سر ویلے چھپے دے رہے وے سر تاکہ سارے اندر دے خامے زہر نہ ہو جاوے لیکن یہ تب وقت آمر تو پہلے اللہ چاہ کے قیامت تک سارے لوگاں کو دسا دیتا ہے پیا اس گلو خیال رکھا ہے اس گلو متا عزت سمجھے دے تے خدا دی توحید دے منکر نہ بن جاؤ متا عزت کریں دے تے قرآن دے منکر نہ بن جاؤ متا اتنی عزت کریں دے ملکہ تے خانہ دیا متا چودھری تے نوابا تے شاواں دیا اے دیا عزت کریں دے قرآن دے باغی نہ بن جاؤ تے دی قیامت دے تو کوئی انکار کرنا پوسی دی قیامت دے اقرار کرنا پوسی اتھے اقرار کیتے دا کوئی فائدہ نہیں ہونا اس گلو اللہ رب العزت ساریاں گلاں نقل کر کے موت دے دسا دیتا ہے پیا اوے کملے ہو بندہ جتنا بھی اچھا کیوں نہ ہوئے بھاویں غریب ہوئے تے بھاویں خان ہوئے موت تو بچ کوئی نہیں سکدا سارے کولو انہاں بھی آوڑا ہے جڑے سلیمان علیہ السلام کھرین سوٹے تو فلما خرت بینت الجنو جڑا جنہ کو زہر ہو گئے تو ہوئے سلیمان تا کڈن دے وفات پا گئے پائے انہاں دے تا سوٹے کو دیمک کھا گئی وجود سلامت رہ گئے سوٹے کو دیمک کھا گئی اللہ مسئلہ سمجھا دیتے تو پیغمبران دے وجود کو دیمک نہیں کھا سکتے یہ مسلمانہ دا ایمان ہے یہ قرآن دا اعلان ہے یہ محمد جوان دا اعلان ہے پیغمبران دے وجود معصوم ہو دیر پائے تے پیغمبر دے وجود محفوظ ہو دیر پائے پیغمبران دے وجود کو مٹیاں بھی نہیں کھا سکدیا لیکن گل یہ ہے پئی سکنے وجود محفوظ ہو دینا روح نہ ہوئے تے مٹی نہ کھاوے کمال اے ہوندا ہے پیا روح موجود ہوئے تے مٹی نہ کھاوے اے کمال کوئی نہیں ہوندا پیغمبران دے وجود اج توڑی روح مبارک بھی نہیں تا بھی مٹی نہیں کھاندی اصل شان ہے اے شان ہے پیا جب سلیمان علیہ السلام دے بارے جنہ کو پتہ لگ گیا تو سلیمان علیہ السلام وفات پا گئے اوہلے جنہ دا عیب کھول گیا جنہ لوگاں کو ورگلایا تو اساں تا دلاں دے راز بھی جان دے لوگوں کو دھوکہ دے دیں جیر بے اسا غائب دان ہے تے اگے دور جہلیت جدہ شادیاں کر کے آویں نا ایویں جنگل کو لو گزرے نا تا راتی پائے بنے نا راہ دے ہوتے برات کو تا ہاتھ کھڑے چا کرے دیں لوگ او
جنہ دے سردارو اسا تواڈی پناہ چا گئے ہیں اے شرک بنویں دا پناہ تا اللہ دی چاونا تے جن وی خوش ہو ویندے ہیں تو اج انسان سادے اگو چھکا کھڑا ہے پیا اج انسان سادے اگو نیواں ہو گئے تے لوگاں کو دھوکا دیندے ہیں تو اساں عالم الغیب ہے پے اج نیویں ملا تویزیاں والا دھوکا دیندا ہے کتاب دیکھن والا دھوکا دیندے تو میرے کو پتہ لگ ویندے تو کے ودا کردا ہے پیا تیرے دل وچ کے گلے پئی تو کے کردے لو کو یاد رکھو عالم الغیب ہی کو اللہ ہے تے نبی ولی سارے پیغمبر جتنے بھی ہیں پائے معصوم ہے سارے پیغمبراں دا سردار محمد رسول اللہ ہے لیکن دلاں دی راز او بھی نہیں جاندا تو اگر پیغمبر سارے دنیا دے اج ولی اکٹھے ہو جاویں نا ایک صحابہ دی ولایت کوئی نہیں پہنچ سکدے ایتھے تے حضرت یعقوب علیہ السلام بھی پتراں دے دلاں کو نہیں جان سکدے جڑا نبی دلاں دے راز نہیں جاندا اج دا کون کوئی دعویٰ کرے تو میں دلاں دے راز کو جاندا اے کفر دے اوتے تے مر سکدے کدی ہدایت نصیب نہیں ہو سکدے اس گل خیال رکھے اللہ دے رسول منو کیتا ہے جڑے لوگ ون کے کتاباں وکھیندے ہیں پائے نجومیاں کو ون کے اپنے تلیاں وکھیندے تو دیکھ ساری تلی دے لکیراں ویکھ کے دس سکو اے بندے بھی کھاون والے بھی اسلام تو خارج ہیں تے ویکھن والے بھی خارج ہے کہ او تو دلاں دے راز میرا اللہ جاندا ہے پیا غیب دی خبراں میرا اللہ جاندا ہے پیا عالم الغیب ہوئے پیا جڑے گلاں ہو گئی ہاں جنہاں دے راز فاش ہو گئے عقل لگے ہائے اسا مر گئے اگے تا لوگاں کو اسا پاگل بنائی ودیا سے پائے اج سادے عیب کھل گئے اللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین اگر جن غال غیب عالم الغیب ہوندے تا کدی پورا سال اتھے ذلیل ہوندے نہ راندے اس گلوں لوگو بندہ جتنے جو جتنا اونچا بھی کیوں نہ ہوئے پاویں نبی ہوئے ولی ہوئے چھوٹا ہوئے بڑا ہوئے کل نفس ذائقۃ الموت ہر ایک دے اوتے موت آمنی ہے پئی کوئی پتہ کو نہیں صدقی دا عیسیٰ آخری آندا بھی ہے یا کوئی نہیں گھراں پہنچ دے بھی ہیں یا کوئی نہیں اتھوں اٹھ دے بھی ہیں یا کوئی نہیں خدا جان دے کش نصیب ہوندی بھی ہے یا کوئی نہیں اس گلوں موت دا کوئی پتہ کو نہیں ہو یارو بے دے بھی ساتھ کوئی پتہ کو نہیں اس گلوں آخرت دی تیاری اپنی کر گنو جڑا آخرت دی تیاری کر گیا دنیا بھی صبر ویسے تے آخرت بھی صبر ویسے انشاءاللہ زندگی رہی تو وقت کی رہی بے صاحب مالا ہی نہیں لگا